فاروقی وقت امیر المومنین حضرت فاروق اعظم یہ اس جنے دا نام لیا ہے گلی وچ بورڈ لا دیو فاروق اعظم دا تھلوں بے ایمان نہیں لنگے گا اتوں شیطان نہیں لنگے گا ایڈا متبرک نام ہے تھلوں بے ایمان نہیں لنگدا اتوں شیطان نہیں لنگدا کیدا نام ہے حضرت فاروق اعظم ایتھے حضرت فاروق شاباش حضرات توجہ ہے حضرت شیر خدا مشکل کشان نے رات نو ستا دور فاروقی فرماندے نے مینوں خواب آیا تے خواب دی عالم دے اندر جناب حضرت شیر خدا نے کی ویکھیا جناب پیر وقاص طیب صاحب حضرت شیر خدا آندے نے خواب دی عالم دے اندر میں ویکھیا مسجد نبوی شریف ہے حضور تشریف فرمانے ایک عربی کھجوراں دا ٹوکرا لے کے آیا ہے کہ حضور نے فرمایا میرے پیارے علی جی آقا فرمایا کھجوراں دا ٹوکرا لے لو تے سب غلام ایک ایک کھجور تقسیم کر گیا تو جناب شیر خدا نے کھجوراں دا ٹوکرا لے لیا ساریاں نو ایک ایک کھجور تقسیم کر کے آگے حضور دی بارگاہ جا کے ان کھجوراں دا ٹوکرا رکھ دیتا دنیا والیو ذرا توجہ جانا میرے کریم نبی نے خواب دی عالم دے اندر جناب علی آندے نے حضور نے ایک کھجور اٹھا میں علی نو دے دی تھی علی آندے نے جدو کھجور میں اپنے منہ دے اندر خواب دے عالم چ رکھی تے میری آنکھ کھل گئی میں بیدار ہویا تے ذائقہ منہ دے اندر کھجور دا موجود سی اللہ اکبر کبیرہ آپ فرماندے نے میں مسجد چلا گیا تے میں مسجد اندر ویکھیا مصلی دے اوتے جناب فاروق اعظم اسی طرح جی میرا دی خواب دے اندر امام الانبیاء تشریف فرما سن اوویں جناب فاروق اعظم تشریف فرمانے اور رات والا ربی جڑا خواب وچ کھجوراں دا ٹوکرا لے کے آیا سی او کوئی عربی آ گیا انہیں کھجوراں دا ٹوکرا لیا کہ امیر المومنین جناب فاروق اعظم دی بارگاہ چ رکھیا تے فاروق اعظم نے آواز ماری میرے ویر علی جی امیر المومنین جناب علی حاضر خدمت ہو گئے امیر نے فرمایا اے کھجوراں دا ٹوکرا اٹھا لو سب غلامانو ایک ایک کھجور تقسیم کر کے آؤ تے جناب علی المرتضی شیر خدا کھجوراں دا ٹوکرا لے کے سب نو ایک ایک کھجور تقسیم کر کے آگئے تے لیا کہ امیر المومنین فاروق اعظم دی بارگاہ دے اندر کھجوراں دا ٹوکرا رکھ دیتا تے جناب فاروق اعظم نے ایک کھجور اٹھا کے جناب شیر خدا نو دیتی کہ شیر خدا نے منہ رکھ کے کی آکھیا دل وچ خیال وہ نہیں بولے دل وچ خیال آیا اے ذائقہ رات دی خواب دے کھجور والے کاش ایک کھجور خون ہور مل جاندی کاش ایک ہور مل جاندی او کھجوراں والیو ایک کھجور ہور مل جاندی فاروق اعظم نے آواز ماری یا علی جے راتی دو مل دیاں تے خون بھی دو ہی ملنیاں سن